ساڈے کول تقریباً 1.5 گھنٹہ ہے جان واسطے۔ امید آ وی نا پہلاں پہنچ جاں گے اسیں۔ واپسی دا ہوئے گا سانوں تھوڑی مشکل، کیونکہ ہن وی اسیں اکلے ای آ تے رات وی ہو گئی آ۔ ایہہ سارا جیہڑا نا نظام ایداں پٹھا کیتا ہویا نا، وی دنیا دے نا بالکل، دنیا دے تے قدرت دے نا بالکل اپوزٹ کیتا ہویا نظام سارا۔ ایہہ عرصے توں علیل سیگے، خاص کر جو سردیاں سی نا بہت زیادہ، اودوں تے اوہناں دے ڈاکٹراں نے جواب دے دتا سی۔ ہسپتال ایڈمٹ سی پہلوں، ڈاکٹراں نے جواب دے دتا وی نا وی جھٹ پل دے مہمان آ ایہہ۔ اوہ گھر لیائے اوہناں نوں تے سانوں وی ہر ویلے رہندا سی وی ہن فون آیا تے ہن فون آیا۔ اودھروں موسم جیہڑا نا بہت زیادہ خراب رہندا سیگا۔ خیر، اودوں دے نا ہن تک نا تقریباً 1.5-2 مہینے میرے خیال چ، یا شاید اس توں وی زیادہ ٹائم ہو گیا۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ صبح صبح اسیں جاندے پئے آں ایتھے پنڈ چ، ماڑا جیہا کم آ اوہ، تے اوس توں بعد جانا کھیت، کھیت کرنی آ سپرے، پر سپرے والی جیہڑی ٹینکی آ نا، اوہدا پیپ ٹٹیا پیا۔ ٹٹیا وی ایسی جگہ توں پیا وا جتھوں نا بئی ویلڈ نہیں ہو سکدا ہیگا۔ ویلڈنگ ہوندا ہوندا تاں اسیں آپ کر لینا سیگا، یا دوجی ویلڈنگ جیہڑی ہیگی بھائی صفدر کولوں کرا لیندے۔ ایہہ دوویں کم نہیں ہیگے۔ واپس آندے آں نا تے فیر تہانوں دکھاندے آں، نال دیکھدے آں کوئی جگاڑ لگدا تے ٹھیک آ، نہیں تے فیر ٹینکی کسے ہور کول منگنی پینی آ۔ تے چلیے پہلوں آہ کم کر آئیے، اس توں پہلوں کہ گرمی ہووے، جا کے کھیت دے کم جیہڑے نپٹا کے نا گھر آ جائیے واپس۔ پنڈ دیاں گلیاں وی نا سویرے سویرے خالی پئیاں۔ لوک نا روزہ رکھ کے نا نماز پڑھ کے دوبارہ فیر سو جاندے آ تے اٹھدے آ کوئی 6:30-7 وجے جا کے۔ آپاں نوں نیند آندی کوئی نہیں ہیگی کسے دن، جے کوئی سوچیے نہیں تے تقریباً اسیں نا اپنا ٹائم جیہڑا نا جاگ کے گزاری دا۔ ساڈے نال جڑے رہو، جیہڑی ساڈی اج دی روٹین ہوئے گی تہاڈے نال اسیں ساری شیئر کراں گے۔ سپرے والی مشین اسیں چارجنگ تے لا دتی اے تے آہ جیہڑا نا ٹٹ گیا ایہدا۔ آہ جیہڑی سائیڈ مشین دے نال لگدی اوہ تاں ہیگی ٹھیک، پلاسٹک دا حصہ وا ایہہ، تے آہ جیہڑی سائیڈ آ نا، جیہڑی ایہدے نال لگدی سی پیپ دے نال، ایہہ ٹٹ گئی اے۔ ایہدا کوئی جگاڑ کرنا پینا۔ میرا تے ارادہ ایتھوں ایہنوں کٹدے آں، کٹ کے فیر دیکھدے آں کی حساب کتاب بندا۔ اللہ خیر کرے، کم ساڈا بن چلا وا۔ پیپ دے اتے اسیں لپیٹ لئی آ ربڑ تے ایہدے نال امید آ پانی لیک نہیں کرے گا۔ پریشر بنا کے چیک کراں گے، جے لیک نہ ہویا نا تے فیر تے سمجھو کامیاب آ کم۔ میں چیک کردا ہن ایہہ کی کردی اے۔ زبردست ہو گیا کم۔ میں تاں کہیا خراب کرے گی، ایہنے لیک کرنا سی اس جگہ توں، یا اس جگہ توں کرنا سی۔ بالکل کوئی پانی نہیں باہر آندا۔ توں بول لے وچ، توں رہ جائے۔ ظلم آ، ظلم۔ ساڈی کنک نوں نا بیماری لگدی پئی اے ہجے۔ لوکاں دیاں کنکاں بہت زیادہ خراب ہوئیاں پئیاں۔ آہ دیکھ نا، کدھر گیا اوہ، صحیح نظر نہیں آندا ہجے۔ چلو جی، ہور چیک کراں۔ ہاں، ایہدے نال لگے گی۔ آہ انگوٹھا جیہڑا لال ہو جاندا، ایہنوں لگی فنگس۔ آہ دیکھو، آہ صاف پتہ لگدا پیا۔ ایہہ دوائی ماراں گے، انشاءاللہ جی ٹھیک ہو جائے گی۔ ایداں وچ رکھ دیندے آں نا، پانی پئے گا تاں آپے نکل جائے گی وچ۔ پانی جاندی سائیڈ تے پیا۔ کوشش تے ساڈی سیگی وی نا سانوں سپرے نہ کرنی پیندی۔ کنک سیگی تھوڑی جیہی تے دوائی جیہڑی نا فیر زیادہ لینی پیندی آ، تاں جا کے نا سپرے ہوندی آ۔ آہ ہن 2 کلیاں والی بوتل سیگی، اوہ وی اک بندے کول نا کلے اک دی بچی پئی سی، تاں اوہدے کول لے کے آیا میں۔ نہیں تے سانوں 2 کلیاں دی نا پیکنگ جیہڑی اکٹھی لینی پینی سیگی، اوہ آندی 2100 دی، تے ساڈی جیہڑی سپرے ہونی آ، اوہ ہونی تقریباً 250-300 دی سپرے ہو جانی سی ساڈی۔ پر فیر وی ساڈی کنک نوں بیماری لگ گئی اے رتڑے والی، تے سپرے سانوں کرنی پئی اے۔ ہن اک سپرے کراں گے پرسوں پوٹاش دا، پانی لان توں پہلوں۔ پوٹاش دا سپرے کر کے نا دستی پانی لا داں گے اتے۔ کنک تے اسیں اوداں بہت لیٹ بیجی سیگی، پر فیر وی نا کافی وڈی ہو گئی اے۔ مینوں امید کوئی نہیں سی وی اینی وڈی ہو جائے گی۔ ثاقب آیا وا ساڈی گاں دی ویڈیو بنان واسطے، اپنے چینل تے نا اپلوڈ کرے گا۔ اوہ گمبل چ کاہتوں لانا؟ گمبل تے یار، کوالٹی، کوالٹی۔ اچھا، جلدی کرنا، میں جانا یار۔ ہاں، کوالٹی۔ ساڈے ہو گئے ماما سوہرا فوت تے اسیں نا چلے آں اودھر۔ تے ثاقب ہن آ گیا، میں ہن ایہدے نال ویڈیو بنوا دواں نا، تے فیر جانے آں۔ ٹھیک اے فیر، ہیں؟ ٹھیک اے بھائی۔ تے کدوں اپلوڈ کریں گا؟ اج ای کرنی اے۔ اج؟ ہاں، چل ٹھیک اے۔ سپیشل تاں ای تاں آیا۔ ٹھیک ہو گیا۔ چلدے آں اسیں وی، ساڈے کول تقریباً 1.5 گھنٹہ ہے جان واسطے۔ امید آ وی نا پہلوں پہنچ جاں گے اسیں۔ واپسی دا ہوئے گا سانوں تھوڑی مشکل، کیونکہ ہن وی اسیں اکلے ای آں تے رات وی ہو گئی اے۔ موٹر سائیکل دی لائٹ ٹھیک کرائی تے ہے، پتہ نہیں ہن دیکھو کی کرے گی۔ مسجد وچ اسیں کیتی عصر دی نماز ادا، ہن جانے آں اگے۔ آہ بندے نے دتی لفٹ، ایہہ وی ساڈے نال جائے گا۔ پنڈ وچ اسیں پہنچ گئے، ہجے نا ادھا گھنٹہ رہندا روزہ کھلن چ۔ ہن میں گھر دیکھدا کھڑا وی گھر کتھے آ۔ آہ ہیگا جی پنڈ، اوہ سامنے ٹینٹ لگیا ہویا، اوتھے جانا پئے گا سانوں۔ ہاں جی، الحمدللہ نماز جنازہ اسیں ادا کر لئی آ۔ قبرستان ہیگا تھوڑا دور، تے اوہ ہن میت لے کے نا قبرستان والی سائیڈ چلے گئے آ۔ واہوا دور، تقریباً ادھا پونا گھنٹہ میرے خیال چ لگ جاندا جاندے جاندے نا۔ پیدل جانا ہوندا یا فیر ٹریکٹر ٹرالی تے۔ تے اسیں ہن جاندے پئے واپس گھر، تے سانوں تقریباً لگ جائے گا، اگے آئے اسیں 1 گھنٹے وچ آں، سانوں ہن تقریباً 1.5، 1.75 گھنٹے لگ جانے آ۔ ہاں جی، الحمدللہ اسیں گھر واپس پہنچ گئے۔ سانوں لگیا گھر آندے نوں سوا گھنٹہ۔ آ کے عشاء دی نماز پڑھی آ۔ اسیں جیہڑا ٹارگٹ دسیا سی نا اپنا، 1.5 گھنٹہ یا سانوں 1.75 گھنٹے لگن گے، اوہ تاں دسیا سیگا بئی ساڈے موٹر سائیکل دی لائٹ جیہڑی خراب سیگی۔ میں کہیا موبائل دی لائٹ بال کے جانا تے ہولی ہولی جا ہوئے گا۔ پر جدوں اسیں روڈ تے چڑھے آں تے روڈ بالکل نا خالی سیگے، سارے روڈ خالی سیگے۔ روزیاں دے کر کے نا لوکی اپنے اپنے گھراں نوں ٹائم نال پہنچ جاندے بالکل۔ وی کوشش ہر بندے دی ہوندی آ وی مغرب توں پہلوں نا اسیں گھر پہنچ جائیے۔ بھاویں روزہ رکھدا، بھاویں نہیں رکھدا نا، ہر بندہ کوشش ایہی کردا وی گھر والیاں دے نال جا کے نا افطاری کر لواں میں۔ جداں روزے وچ آ نظام آ نا، وی ٹائمو ٹائم گھر آؤ تے اپنا سارا کم ختم کرو ٹائم دے نال، تے آرام نال سکون نال اپنا نماز ادا کرو عشاء دی تے سوں جاؤ۔ ایہہ جیہڑا نا بہت VIP time آ، پر ساڈے پاکستان چ نا کم الٹ آ ایتھے۔ خاص کر شہراں وچ، جیہڑے وڈے شہر آ، اوتھے تے دنے مارکیٹاں ای کھلدیاں جا کے کتے 2-3 وجے، تے راتیں فیر 2-3 وجے تائیں بازار کھلے رہندے آ، تے فیر دنے ستے رہنا، لیٹ اٹھنا، 12-1 وجے جا کے اٹھنا۔ ایہہ سارا جیہڑا نا نظام ایداں پٹھا کیتا ہویا نا، وی دنیا دے نا بالکل، دنیا دے تے قدرت دے نا بالکل اپوزٹ کیتا ہویا نظام سارا۔ ویسے جیہڑا ہن نظام آ نا ایداں وی روزیاں چ جداں اپنے ٹائمو ٹائم گھر پہنچ جاندا بندہ تے مغرب ویلے روٹی کھا کے فارغ، بالکل ایہہ نظام جیہڑا نا بہت VIP آ، خاص کر قدرت دے حساب نال وی۔ فیر دوسرا جیہڑا اسیں گئے سی جنازے تے، بابا جی ہونی نا کافی عرصے توں ذلیل سیگے، خاص کر جو سردیاں سی نا بہت زیادہ، اودوں تے اوہناں دے ڈاکٹراں نے جواب دے دتا سی، ہسپتال ایڈمٹ سی پہلوں، ڈاکٹراں نے جواب دے دتا وی نا وی جھٹ پل دے مہمان آ ایہہ۔ اوہ گھر لے آئے اوہناں نوں، تے سانوں وی ہر ویلے رہندا سی وی ہن فون آیا تے ہن فون آیا۔ اودھروں موسم جیہڑا نا بہت زیادہ خراب رہندا سیگا۔ خیر، اودوں دے نا ہن تک نا تقریباً 1.5-2 مہینے میرے خیال چ یا شاید اس توں وی زیادہ ٹائم ہو گیا، اوہ کڈھ گئے اینا چر نا۔ تے ہن ماشاءاللہ رمضان دے وچ جا کے اوہناں دا وفات ہوئی آ، تے بڑا سوہنا ٹائم آ گیا اوہناں تے۔ بندے دا جیہڑا ٹائم لکھیا ہویا نا مقرر آ، اوہی آنا وا۔ بھاویں کوئی بیمار آ، ٹھیک آ، جداں صحت مند، جو وی آ نا، جتھے موت لکھی ہوئی آ تے جیہڑا ٹائم لکھیا ہویا، اوہ آنا ای آنا بھائی۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ امید اے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔